Sardar Sardul Thiara, promoter of Punjab sports internationally. Respected Mudassar Iqbal Butt, a vibrant Punjabi journalist, honorable colleagues, HODs, principals, faculty members, delegates from USA, Canada, UK and across the Pakistan, ملازمین اور میرے پیارے بچو، السلام علیکم، ست سری اکال، آداب، سبھناں نوں جی آیاں نوں، ست بسم اللہ۔ یقیناً تہاڈے سبھناں دے جی آیا ہووے گا کہ اسی ایہہ تعارف انگریزی تے پنجابی دے رلے وچ کیوں کرایا۔ عرض ہے کہ ہر دور دی اپنی بولی تے محاورہ ہوندا ہے۔ زباناں دے دان پردان پانیاں ہار ہوندے نیں تے دنیا دی ہر زبان نرے لفظاں یا اکھراں دا مجموعہ نہیں ہوندی، اس دا پورا وجود ہوندا ہے، انسان دی طرح۔ لفظ احساس دا اچھاڑ یا لباس ہوندے نیں۔ معنی اس دا باطن نیں، زبان اس دا اندرلا وجود۔ زباناں جو دنیا دے تیزی نال آپسی رابطیاں پاروں اک دوجے وچ رچدیاں جا رہیاں نیں تے نویں محاورے جنم لے رہے نیں۔ ایسے لئی دنیا لئی ہن گلوبل ولیج دی اصطلاح ورتی جاندی ہے۔ ایہہ گل کرن تے اج دی کانفرنس دے پربندھ دا مقصد وی ایہی ہے کہ پنجاب نوں اجوکے سمیں دے علمی تے سماجک محاورے نال رلا کے آن والے کل بارے سوچیا جائے، جو یقیناً پاکستان دی ترقی وچ مددگار تے سہائک ثابت ہووے گا۔ کیوں جے سن 2020-21 وچ گیلپ پاکستان نے لیبر فورس سروے نوں مکھ رکھدیاں دسیا کہ پنجاب وچ ان ایمپلائمنٹ دی شرح 6.69 یعنی 6.69% ہے۔ ایتھے ایہہ یاد رہوے کہ پنجاب صدیاں توں ہنری یعنی سکلفل رہیا ہے۔ کھیتی باڑی، جس دے کل انسانی جیون دا آدھار ہے، اس خطے وچ کس قدر سی، تسی سب جاندے ہو۔ تے اج اسی 4 ارب ڈالر دیاں دالاں، ارباں ڈالر دی کنک، لکھاں ڈالر دی کھنڈ باہروں منگوانے آں۔ سوشیالوجسٹ تے زبان دے ماہر جاندے نیں کہ زبان دا معنوی ڈیزائن اوہدے سبھیاچار تے تہذیب یعنی کلچر تے سولائزیشن وچ ہوندا ہے۔ پنجاب دی اس مٹی وچ صدیاں توں محنت تے محبت دا کن شامل ہے۔ روٹی میری کاٹھ دی، لاون میری بکھ راہیں، بابا فرید نے محنت دی اڈیک جگائی۔ بابا گرو نانک نے کرت کرو، ونڈ چھکو تے نام جپو راہیں محنت، رل کے کھان تے رازق دے شکرانے دا نعرہ لایا۔ شاہ حسین نے گھم چرکھڑا گھم، تیری کتن والی جیوے، لڑیاں بٹن والی جیوے، تے بلھے شاہ نے کت کوڑے تے نہ بت کوڑے راہیں کپاہ دی فصل نال حیاتی دے پورے گیڑ نوں جوڑ کے سمجھایا تے محنت تے محبت دی فلاسفی نوں مناں وچ رچایا۔ ساڈے وڈے آکھدے سن کہ کسے وی کسان کول جے زمین ہے تے اوس نوں کوئی وی شے باہروں لیان دی لوڑ نہیں سوائے لون دے۔ پر ساڈی خوش قسمتی ہے کہ ساڈے پنجاب کول تے لون وی ہے۔ لون دی نعمت وی ساڈے کول موجود ہے تے کسے وی انڈسٹری دی بنتر، اساری تے وپار، ذہن وچ اسرے خیال تے اوس نوں علم دا روپ دین یا ڈھالن وچ ہوندا ہے۔ ہتھ ہنرمند ہوندا ہے، جد کہ زبان اوہ شے ہے جو اوس دے بنن توں لے کے اوس نوں ویچن تے ورتن تیکر اوس دا ہتھیار ہوندی ہے۔ ایہی اوہ ہتھیار ہے جس راہیں قوماں اپنے تخلیقی تے تعمیری پندھ کردیاں نیں۔ پنجاب نوں پنجابی تے انگریزی دے اس سمیل راہیں اسی ہنرمند کر سکدے ہاں، جیہدے نال کئی شعبے اس نال جڑ جاون گے۔ انسانی ذہن قدرت دا اوہ کرشمہ ہے جس وچ رب نے روشنی دی رفتار نال سفر کرن تے دوجے سیاریاں تے جا کے حیاتی دے آثار تے امکان پیدا کرن دی اڈیک جگائی، جس تے انسان کامیابی نال اگانہہ ودھ رہیا ہے۔ روبوٹکس تے AI دے علم نال جتھے جیون وچ آسانی تے سہولت آئی ہے، اوتھے انساناں لئی آن والے ویلے دیاں چتاونیاں وی موجود نیں۔ ضروری ہے کہ اسی سب توں پہلاں آپ تعلیمی نظام راہیں پائے گئے اوس احساسِ برتری تے کمتری دے کھوہاں وچوں نکلیے تے وڈیاں نوں وی کڈھیے، تاں جے اگانہہ ٹر سکیے۔ پنجاب جو سب توں ودھ پڑھیا لکھیا خطہ سی، جس بارے سر ڈبلیو جی لائٹنر دی کتاب History of Indigenous Education in the Punjab Since Annexation and in 1882 اس دی دلیل ہے، جنہاں اوس باہرلی طاقت دی مشینری دا حصہ ہوندیاں ہویاں پنجاب وچ تعلیم، پیشے، مذہب تے سماجک طور تے اس دی امیرتا دسدیاں ایتھے دیاں زباناں راہیں تعلیم دین دی سراہنا کیتی تے انگریز دی پنجاب اتے دھاڑ بارے سچائی نال ہر پکھ نوں ویکھ کے اس دے تعلیمی نظام بارے جائزہ پیش کردیاں لکھیا کہ ایہہ رپورٹ اک طرح شیر دے شکار دی کہانی نوں شیر دے نقطہ نظر نال بیان کرن دی کوشش ہے۔ سوال ایہہ ہے کہ کی اسیں انگریز دے اپنی زبان بارے پائے ہوئے احساس کمتری تے اوہناں دے علاقڑیاں دے اپنی زبان بارے گھڑے ہوئے احساس برتری دیاں گھمن گھیریاں وچ رہنا یا اگانہہ ٹرنا ہے؟ ایس ویلے پنجاب دا کوئی شہر، کوئی قصبہ ایسا نہیں جیہڑا ہنرکار نہ ہووے یا اوہدی کوئی خاص پچھان نہ ہووے۔ مثلاً قصور چمڑے تے کھیس، گوجرانوالے دی سٹیل انڈسٹری، گجرات پکھیاں دی صنعت، وزیر آباد چھری کانٹے کٹلری، سیالکوٹ کھیل دی صنعت، ملتان بہاولپور وچ مٹی دے نیلے تے چٹے بھانڈے، جیہڑے بلو پوٹری، کپڑے اتے خاص طرح دی کڑھائی، تسیں سب جاندے او کی نہیں ہے۔ لیکن اس دے باوجود ساڈا GDP اونج کیوں اگانہہ نہیں ودھ رہیا جیویں ترقی مند قوماں دا ودھدا ہے؟ اس وچ سب توں پہلاں سانوں ہنگامی بنیاد اتے اپنی معاشی اساری کرن دی لوڑ ہے۔ معاش اپنا ہووے تے پچھان وی تاں ہی رہ سکدی۔ مہذب سماج اپنیاں اخلاقی قدراں دی سانبھ اتے کدے سمجھوتا نہیں کردا۔ مثالی انسانی سماج وی ایہو ہوندا ہے۔ سانوں اپنے تعلیمی نظام نوں ایسے لیہ تے ٹورنا پوے گا۔ پرائیویٹ صنعتاں وچ ایہہ نظام کدھرے کدھرے اور ایہہ سوچ کدھرے کدھرے نظر آ رہی ہے۔ مثلاً عمر گروپ نے فیروز وٹواں وچ فیصل سپننگ مل راہیں جتھے اوس علاقے دے نوجواناں نوں، بے روزگار نوجوان اور جس دی وجہ کر کے بہت ساری اوتھے نشے دی لت سی، اوس مرض نوں اپنی مل راہیں مکایا۔ اوہناں سروے کر کے ایہہ مل اوتھے لائی سی اور اپنے ماہراں توں لوکاں نوں تربیت دلوائی۔ اور اجیہے ماہراں لئی ڈاکٹر شاہد منیر ہوراں وائس چانسلرز لئی کرائے گئے لیڈرشپ اینڈ مینجمنٹ پروگرام which professor of practice دی اصطلاح ورتی سی۔ تے ایہناں ماہراں راہیں اسیں سکل ایجوکیشن نوں زبان تے ہنر راہیں جوڑ کے پنجاب the economy نوں اگانہہ ودھا سکدے ہاں۔ نہیں تے ملٹی نیشنل کمپنیاں میڈیا راہیں تہاڈیاں مشرقی قدراں تے اخلاق نال جو کر رہیاں نیں، اوہ سانوں کھوکھلا کر دین گیاں۔ ایہہ اج دی لوڑ ہے۔ سائنسی علم تے ٹیکنیک انگریزی ٹرمینالوجی دے نال پنجابی وچ سمجھائی جاوے کہ اجوکا محاورہ ایہو ہے، جیہدے لئی پنجابی لنگوئسٹکس اتے نویں سریوں کم کرن دی لوڑ ہے۔ اس حوالے نال اسیں اوہائیو یونیورسٹی دے نیوکلیئر فزکس دے پروفیسر ڈاکٹر جے ایس بھنڈال دی پنجابی کتاب نیوکلیئر بم توں نیوکلیئر میڈیسن تائیں اج دی اس کانفرنس وچ ریلیز کیتا ہے۔ پنجابی لائبریری ڈیجیٹلائز کر رہے ہاں۔ Department of Languages and Translation Studies، Allama Iqbal open university نال MoU کر کے اسیں ایسے مشن نوں اگے ودھا رہے ہاں۔ اور اج دے جیہڑا ساڈا کی نوٹ ایڈریس وچ تسیں ڈاکٹر غلام علی صاحب کولوں اس دے بارے پورا اک لائحہ عمل وی سنو گے۔ BS Punjab سٹڈیز، پنجابی میڈیا سٹڈیز تے پنجابی لنگوئسٹکس دے نصاب بورڈ آف سٹڈیز توں اپروو ہو کے اگلے مرحلے لئی تیار نیں۔ بندے لئی علم تے سیانپ اہم ہے۔ زبان میرا ذریعہ ہے۔ ایہہ گل غور کرن دی ہے، سمجھن تے سکھن دی ہے، نری رٹن دی یا کوڈا لان دی نہیں۔ نبی محترم صلی اللہ علیہ وسلم نے فرمایا سی کہ ایہہ نہ ویکھو کہ کون کہہ رہیا ہے، ایہہ ویکھو کہ کی کہہ رہیا ہے۔ پہلاں سمجھو، جانو تے فیر اگانہہ دی گل کرو۔ نواں علم تخلیق کرو تے اعتماد نال کھلو۔ پنجاب تے پنجابی نوں ایسے اعتماد دی لوڑ ہے۔ اسیں اپنیاں کھیڈاں، رہتل سار یعنی کلچر، مقامی صنعت، فلم، مذہبی ٹورازم راہیں اپنی معیشت نوں اگانہہ ودھا سکدے ہاں۔ ترقی کر سکدے آں۔ اور ایہہ جیہڑی کانفرنس ہے اج، ایسے دا ہی اک اپرالا ہے۔ اپنے اس کار وچ اسی بہت شکر گزار ہاں اپنے پربندھکی پلاک دے ڈائریکٹر ڈاکٹر خاقان قاضی ہوراں دے تے ڈائریکٹر جنرل بہنش فاطمہ ساہی ہوراں دے، جنہاں ساڈی اک آواز تے بھرویں آواز ساڈے نال رلائی۔ پنجاب گورنمنٹ دے ٹورازم، سپورٹس تے کلچر ڈپارٹمنٹ دے سیکرٹریز جناب راجہ جہانگیر، جناب دانیال سلیم گیلانی تے جناب طارق بسرا صاحب، ایڈیشنل سیکرٹری کلچر دے، جنہاں نے ساڈے نال بھرواں تعاون کیتا اور ساڈی حوصلہ افزائی کیتی۔ ایہہ شکر گزار ہاں انگلشرز ترکیے، پنجابی جگت سبھا کینیڈا، گرو نانک یونیورسٹی ننکانہ صاحب، قلم فاؤنڈیشن کینیڈا تے بھلیکھا تے لوکائی اخبار تے سب دوستاں دے، جنہاں نے ساڈے اس کانفرنس دے وچ ساڈا بھرپور ساتھ دتا اور جیہڑے ڈیلیگیٹس پاکستان توں تے دنیا بھر توں تشریف لیائے، اسی انہاں دے وی سب دے بہت شکر گزار ہاں۔ یقیناً اس کانفرنس دے پھل سروپ سامنے آن گے۔ پنجاب، پنجابی زندہ باد، پاکستان پائندہ باد۔